گئی یا علی علیہ السلام، یا کہر لدو یا ولی الولی یا مظہر الجیب یا مرتضی علی علیہ السلام، یا سقائے سکینہ یا قمر بنی ہاشم یا فضل العباس، یا علی حسین یا مخدوم حسین یا مسافر شام، ادرکنی ادرکنی فی سبیل اللہ، یا والی توس یا والی مشت یا زامن یاہو یا علی ابن موسیٰ الرضا، ادرکنی ادرکنی فی سبیل اللہ، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، رب زدنی علما۔ سب تو پہلے دعا ہے کہ چودہ دا عظیم رحمان رحیم کریم جبار ستار غفار قدیم قادر متکلم، چودہ دا خالق اللہ، توڑا ایک ایک قدم ایک ایک پل ایک ایک سا مالک اللہ، چودہ دا صدقے عبادت شمار فرماوے۔ بانیان دا خرچ اخرجات لنگر نیاز ذاکرین علماء دا پڑھیا بے میں حقیر دی نوکری ڈیوٹی، کریم کربلا دی اماں اپنے بے کفن پتر دا صدقہ ریاکاری تو بچا کے عزاداری شمار فرماوے۔ توڑا مہمان کئی وار دا مظلوم کربلا دا زوارہ عظیم دن عظیم بارگاہ ہے، عظیم دعا ہے سارے باجماعت آمین کھے۔ کریم خالق حسین دیاں تہرہ ضربان دا واسطے جتنے عزادار جتنے پرددار جتنے بزرگ جوان مائیاں بہنہ پردے چاہیے، مالک اللہ انہاں اتنے تک موت نہ دے جتنے تک بہن بھیرا دی قبر دی زواری نصیب نہ ہو۔ والی العصر امام زمانہ وارث خون حسین حجت دوران بقیت اللہ، والی العصر امام زمانہ دا مالک جل ظہور فرما۔ دعا مندی قبولیت واسطے با جماعت تلاوت کرو صلوات۔ قرض نہیں عبادت سمجھ کے ہدیہ صلوات با جماعت پڑھو جی، کریے جی نوکری۔ کریے جی نوکری۔ تو اہل ہی نہیں تجھے سوغات کیا ملے، ملک ہر جاتے نوکری کیتی ہے، اتھے پہلا چانس ہے تے مہر لوامنی ہے، اساں دعا کرنی ہے تے میری مخدومہ سید سجاد دے زنجیران دے صدقہ مہر لامنی ہے انشاءاللہ، عقیدہ ہے میرا۔ تو اہل ہی نہیں تجھے سوغات کیا ملے، پتھر ہے دل تو ذوق کرامات کیا ملے، تو اہل ہی نہیں تجھے سوغات کیا ملے، پتھر ہے دل تو ذوق کرامات کیا ملے۔ ارے مانگ علی سے جو مولا کل ہیں، منگتوں سے مانگتا ہے تجھے خیرات کیا ملے۔ بڑی توجہ ہو گئی، 4:17 اور پڑھئے۔ ہم آنکھ منافق سے ملاتے ہی نہیں ہیں، ہاتھ نہیں، ہم آنکھ منافق سے ملاتے ہی نہیں ہیں، کیوں بے فیض کے در پر کبھی جاتے ہی نہیں ہیں، کیوں دیتا ہے خدا لیتے ہیں اولاد علی سے، بے پیر کا رزق تو ہم کھاتے ہی نہیں ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قرآن دی ابتدا تے سلوات، اللہم صلی اللہ للہ رب العالمین، الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، صلوات یا صدیقۃ الکبریٰ الذی وما ارسلناک الا رحمت للعالمین، صلوات دعا ہے کریم خالق
او جائیں او ویڑے او گھر او دل آباد رکھے جتھے مظلومی کالورا دا ذکر ہے پاک عربی دے فرمان اپنی مجسن اپنی محفلن زینت دیو میرے بھرا علی ابن ابی طالب دے ذکر دیں اگر تھوڑی طبیعت ہوئے مزاج ہوئے دور تو سفر کر رہے ہیں تھوڑا مہمان آ اگر تھوڑی اجازت ہوئے تھوڑا مزاج ہوئے تو قصیدہ ایک سناواں جی قصیدہ قبلہ و کعبہ سیدزادے جیڑا موضوع پڑھے ہے نا میرے ذہن اچ پہلے ہو رہی پر انہاں موضوع پڑھے تو میرا دل بن گئی جو میں قصیدہ پڑھا غازی عباس دی والدہ ماجدہ ام البنین سین دا ایک قصیدہ تو سو سنیا تے 170 اور پڑھ سا تے 170 مصحف دی سیدزادہ اجازت ہے جی ایسی صلوات پڑھو جو امام رضا علیہ السلام دا حرم یاد آ جاوے جس کی عظمت سنانے لگا ہوں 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 مادر شہنشاہ وفا جس کی عظمت سنانے لگا ہوں مادر شہنشاہ وفا ہے ہو مادر شہنشاہ وفا ہے بات زہرا کے مولا علی پہ بات زہرا کے مولا علی پہ بات زہرا کے مولا علی پہ یہ خدا کی خصوصی عطا ہے سبحان اللہ سبحان اللہ نا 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 جی میں تھوڑا معیار ہے نہیں تسا بولنا ہے میں بھی کوشش کرے ساں تھوڑے معیار تے اتراں سیدہ تو بعد نزول قرآن اللہ ویڑا مخدومہ دا ویڑا طاہرہ زاہدہ عابدہ عاملہ آکلہ ساجدہ حسین دی امہ دا ویڑا سیدہ تو بعد بے چین ہو گیا غازی عباس دی امہ اس ویڑے چینتے ہویا کیا ہے بے چین گھر کے واسطے یہ چین بن گئی شاباش شاباش اے حق مولا غازی عباس تے قدمت لگے چین بن گئے بے چین گھر کے واسطے یہ چین بن گئے اے گھر کی تمام زینتوں کا زین بن گئی گھر کی تمام زینتوں کا زین بن گئے مثل بطول ملکہ دارین بن گئی مثل بطول یہ بیٹھے غازی دا نوکر سر چاوے مثل بطول ملکہ دارین بن گئے حد ہو گئی کہ مادر حسنین بن گئی کہ مادر حسنین بن گئے حد ہو گئی کہ مادر حسنین بن گئے میں کیا کہوں کہ کتنی عزیز شان ہو گئے میں کیا کہوں کہ کتنی عزیز شان ہو گئے ایمان کل کنک سے یہ ایمان ہو گئے صدقے صدقے بسم اللہ بسم اللہ وضاحت دا ٹائم نہیں زندگیاں بھائی بن کے کنیز رہنے لگی مرتضیٰ کے گھر بن کے کنیز رہنے لگی مرتضیٰ وزن نو پہلے توڑی تو پھر بولی رہنے لگے مرتضیٰ کے گھر بن کے کنیز رہنے لگے مرتضیٰ کے گھر تسبیح نام زہر کی رکھی زبان پر تسبیح نام کی رکھی زبان پر تسبیح نام زہر کی رکھی زبان پر جب 1 سال ہو گیا تھا اس طرح بسر جب 1 سال ہو گیا تھا اس طرح بسر اس کو دعائے فاطمہ کا مل گیا ثمر اس کو دعائے فاطمہ کا مل گیا ثمر اس کو گلوں سے اس طرح سے راسے آ گیا
रब की तरफ से गोद में अब्बास आ गया। ना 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 ना, सुभान अल्लाह भाई, सुभान अल्लाह, सुभान अल्लाह। दुआ फरमा रहे बस। ना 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 ना, मेरे नाल सफर करे सो लुत्फ सी। सारे हाथ बुलंद करो जी। ये हाथ बुलंद होंगे न मौला अब्बास तो खैरत वास्ते। हाँ, बेटे को अपने पास बिठाती थी रात दिन, बेटे को अपने पास बिठाती थी रात दिन, बेटे को अपने पास बिठाती थी रात दिन, असबा के खिदमतों के पढ़ाती थी रात दिन, असबा के खिदमतों के पढ़ाती थी रात दिन। घर में बना के दोस्तों एक छोटा सा अलम, घर में बना के दोस्तों एक छोटा सा अलम, अब्बास को पकड़ न सिखाती थी रात दिन, सिखाती थी रात दिन। दहलीज घर को इश्क सीना बना दिया, दहलीज घर को इश्क सीना बना दिया, अब्बास को वफा का मदीना बना दिया। एक शेर और पढ़ देना, एक शेर और पढ़ देना, थोड़ी मोहब्बत पढ़े नहीं भी। बिस्मिल्लाह करा टाइम दी, बिस्मिल्लाह बिस्मिल्लाह। फिर लाल इसका आ गया जंगे सफीन में, फिर लाल इसका आ गया जंगे सफीन में, बन के अली वो घुस गया फौजे लाइन में, बन के अली वो घुस गया फौजे लाइन में, इसकी दुआ से ऐसा उसने वार कर दिया, इसकी दुआ से ऐसा क्या या एक जलजला साया गया सारी जमीन में, सुनी नहीं मैदान में वो ऐसा बाबकार हो गया, मैदान में वो ऐसा बाबकार हो गया, जंग जीत के वो गाजी अलमदार हो गया। एक कसीदे दी 70 बाबा जी और पढ़ लगी, इजाजत है? जमाना है अलीदा, कुन तराना है अलीदा, हर जमाना। देखो मेरे पास से तवज्जो भी, तवज्जो भाई मेरे पास से होवे। इश्क दी नमाज ई करसो तवक्क, हर जमाना है अलीदा, कुन तराना है अलीदा। इतना दूरों सफर करके आया सरगोदे चो, थोड़ा मेहमान आ फकत लालच दुआ दा। सर चामना है, तवज्जो करनी है नौकर दी गलते। जेड़ा जन्नत विचेदा, जेड़ा जन्नत विचेदा, जेड़ा जन्नत विचेदा, ओ दीवाना है अलीदा, कुल तराना है अलीदा। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। अपनी तकदीर वेख, जिस बंदे दी मां ने नादे अली पढ़ के दुध पिवाया, उस बंदे नाल गल है। अपने आप ते गौर कर, अपनी तकदीर ते गौर कर। किवें तकदीर साडी अम्मा कितने जगाए, तकदीर साडी अम्मा कितने जगाए, नादे अली दी तस्बीह साखों पढ़ाई, दीवाना है अलीदा, दिल ठिकाना है अलीदा, दिल दीवाना है अलीदा, दिल ठिकाना
انصاف نال دسے جی میں تسا نعرہ مارے میں ہندے پڑھتا پیا بسم اللہ بس جی جتنا فضائل پڑھ لویے جتنا فضائل پڑھ لویے جڑی پردے چ مکان جھلن آندی ہے وہ تیری تے میری ہائے سنن آندی ہے آئی دا دن 10ویں دے دن تو گھٹ نہیں ہاں کربلا دا غریب حسین آج حسین تو بھی وڈے غریب دی شہادت ہے سوال دا تیرا بندا ہے نا حسین تو وڈا غریب سجاد کی میں حسین او غریب ہے جے دیاں بہناں دیاں دے دیا رہیاں تے حسین خوش داری ہے سید سجاد او غریب ہے سید معافی دے سو میں امتی ہاں دل رکھے تا معافی سید سجاد جن دی اج شہادت ہے او غریب ہے جیڑا دے داری ہے تے بازاراں چ بہناں دیاں مریندیاں رہیاں مکان مقصد بہن بھران دا ترس ہوندا ہے ذاکری دکھاں دی کہانی سنو دوہن بہن تے بھرا چھوڑ کے مدینہ آئے کربلا دکھاں دی کہانی سنا دوہن بہن تے جڑا بندہ اس نیت تے آیا ہے آج اس مخدومن پر سڑے آئیے جڑی سکے برا دی لاش تو جھڑکا جل کیوں تھی تو سار چاہ تیری آنکھ جانے 1600 میل دی تھکی مرشدہ دی جانے یا سیدہ یا مخدومہ تیرا مہمانہ دعا کرنا اللہ تنو اتنے تک موت نہ دے جتنے تک وہ بازار نہ بیکھے جتے علی دی دی بے بیٹھل دی رہی ہے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ جولی جا کے دعا کرنا بھائی جان اللہ دی قسم ہے میرے ترے پترین میں جڑی ذریعت گیا جڑی مجلس گیا ہر دعا ایو دعا منگیے میرے اللہ پتر جو دتنی دی چدے سجیندہ دبے اسے مظلوم قضا کرے پتر نے دی تو منگتا ہے بزرگ دا کرا دے آئین 7 پتروں میں ایک دھیوی ہوئے پتر جدادہ دے وارسان دے دھیم مجیدی وارسان دے بھائی رومن آوے تو ہائی کرائے بردے علی سین مرشدہ دی راضی ہو جاوے بھائی جان دی دوں ویلے پتہ لگ دائے جدن بابا مر جاوے سارے رشتہ دار آرام کریں دین دین ورام نہیں آدھا ساری رات منجیدہ بابا نہ پھروں دیا بے بابا تو ٹریا بہنا ہے میرا پہ کا دروازہ بند ہو گیا ہے صدقہ صدقہ جی نوکران جی دی عزت پچھڑی آئی دی قدر پچھڑی آئی مجلس ختم ہوئے کارت بنجے بل پتر مجھے نگڑے میں جیڑا شریف ہو سیا حسین آروے سیا وطن دادا لاوے وقت دین میں جھڑکڑے میں دین و جھڑکڑے سے نماڑیاں نے گئی جگار سیا اور روازہ سیوے بابا جھڑکا کیوں دینا ہے میں کوئی چوکھا رہونا ہے آئے صدقہ صدقہ اے بن گئی ہے کربلا بھائی بس اتنی خرید لے بڑی ہے اچھا تھی دی قدر پچھڑی ہے دھیاں لیا ایک دن گھرو چدھینو خالی ٹورے بابا جی خالی ٹورے سے خالی ٹورتا ویسی جلن پہ کا دروازہ ڈے دی رسی آدھ دعا دے اٹھا کے اسی اے بابا میں تا تیری دیا شالا پترہ نال بسدارا میں واہ بھائی واہ
کربلا تیرا نظر بنال کٹھا بھین دے سامنے بیرا اکھی نال ونج کے جینو کران جی بسم اللہ کران دھیاں بدول دیاں راضیوں نے سن دارانا ہے جلال بیٹھے ہو میری گلدی کئی کرے سے سیدہ دا کئی واری شرف حاصل ہو جائے مظلوم کربلا دی قبر دی زواری نصیب ہوئی سن دینا دیو جتے بھی آپ مسلری جائیں او جا جھکیے جتے بہنڈے دیئے او جا اچھیے اللہ مان بھائی اللہ مان سیدہ دا ذہن ہو رہی مضمون پر ایک تھوڑی دادی دے بازار دا وین کران یادہ دیندے ہو مکان کھلے سو جتنے سید بیٹھے ہو دیویے مکان دی آنکھ جانے 1600 میل دی تھکی ہوئی سین جانے میری مرشدہ دی کرم فرمانے آدھا بھی شام دے ہوئے لے اور شام دے وچوا آئے پور گیور ملادا وہاں بازار دی بھیڑ دے نظر پیسہ روک گئے یار ہون ہائے کر بھائی جی نوکرہ بازار دی بھیڑ دے نظر پیسہ روک گئے یار صدقے آدھا پیا سوا لاکھ بدماش دے مجمع وچا او مجمع وچوا آئے حسین نو خیال ندادا او منگی چادر ویر دے قاتل توڑے واسطہ مالا صدقے میری سین جو چادر منگی ہے وقت ملی یا کوئی نہ مسلمانہ نے عیسائیاں چادر دیتی ہے مسلمانہ نے نہ لائیے ممبر حسین دی عزتی قسم سید سجاد دی رکھ وقت پئیے اتھے آئے جتے بابے دی سان گئی بابے دی سان والا وڈے کر چاپ ہے نکوہ بازار بچا مادم ایویں گزار ونجے ہائے جی چاپ ہے نکوہ ہائے بازار بچا ایویں گزار ونجے ہمارو پتر وشیا او تنڈے گات لاتا سجاد رندے لوگ جی میں بھیڑ تڑی او بھائی لنگ دی آدم کرنا سالا کوئی مستا آخری وین جتنے سید بیٹھو تن مکان دے بن واسطے بزرگاں دا وین مزدوری آلی ہے 17 بزرگاں دن نائی جوڑ بازار تے زینب دا